ظاہر محبت ہے۔ پہلی بٹویں۔ میں تیرے نال شادی کس واسطے کیتی سی؟ نوکر واسطے۔ نوکر نے جمی آ۔ نوکر سارا لگدا۔ تیرے واسطے کر نہیں رہیا۔ نوکر میرے روپیے بھرے نیں۔ سالیا میں 30 لکھ روپیہ لا کے میں لے کے 30 لکھ۔ نہ، تسی ہن 30 لکھ جیہڑے کم واسطے لائے، ہن تہاڈے کول نہیں ہوندا، اسی وی نہ کریے؟ میں 30 دتا کاہدے لئی؟ بئی میرے کول نہ وی ہووے تے ٹکر ہی دے۔ نہیں، اک تے اسی تہاڈے نال رل کے پیسے پورے کرن ڈئے، توں ساڈے تے الزام لا رہے ہو۔ میں تیرے دند بھن دینے، میں کھٹی دیا۔ تینوں حیا نہیں ہوئے؟ ہن جاؤ، ہن دس، کاہدے لئی شادی؟ ہن دس، ویاہ تیرے نال کس واسطے؟ ہاں۔ پیار لئی، محبت لئی۔ صرف پیار محبت لئی نہیں، خانہ خراب دی پترے۔ کچھ ہور وی کر۔ میں کنا کر لاں گا؟ اس عمر چ میں کنا پیار ہو گیا؟ اوہ مہینے دے محبت سی اک ادھی واری میرے کول۔ ہاں۔ اصل مقصد کی سی تیرے نال ویاہ کرن دا؟ ہاں۔ ایہہ مقصد سی کہ کڑیاں دا دھیان رکھنا ہے۔ ہاں، میریاں دھیاں۔ میرے گھر دا دھیان رکھنا، میریاں دھیاں دا دھیان رکھنا، ایہہ کم ہے سی کہ نہیں؟ تے اوہ میں رکھدی نہیں؟ کی کہندا؟ اوہناں دی کھان پین دا، اوہناں the make up دا، اوہناں دے سون دا، اوہناں دی سٹڈی دا۔ ہائے، ایہناں دے کھان پین دا، سٹڈی the, make up the, فلانا ڈھمکانا۔ ہاں۔ ایہہ نہیں خیال رکھی دا کہ کڑی گئی کتھے تے آئی کدوں۔ ایہہ دھیان تیری ماں نے رکھنا ہے۔ ہویا کی اے؟ اچھا، ایہہ گل ہوئی۔ آہ کڑی شبانہ۔ ہاں۔ باتھ روم چ نہانا۔ کوئی کر کے بہانہ باتھ روم چ گئی۔ اچھا۔ نہاؤن، نہاؤن۔ ہاں۔ نہاؤندی نہاؤندی غائب ہو گئی۔ حالانکہ اسی اکٹھے کئی واری نہا، ساڈے اک وی غائب ہویا؟ نہیں۔ اوہ کلی غائب ہو گئی۔ اچھا، غائب ہو گئی اے؟ میں تیرے کول جھوٹ بولن ڈیا؟ میں تہانوں اک گل دساں؟ ہاں۔ ایہہ جیہڑا تہاڈا بھائی اے تے تہاڈا بھتیجا اے نا؟ بھرا۔ بھرا تے تہاڈا بھتیجا۔ تے ایہہ کیو دے دیو گے تسی؟ کیا؟ کہ جدوں اوہناں نے کہیا جوان کڑی دا خیال نہیں رکھدی، تے تسی کہیا توں خیال، ایہہ ایتھے کاہدے لئی رکھیا اے، کیوں نہیں خیال رکھدا؟ ہاں، ایہہ کر لو۔ پہلے وہ کہہ کے پھر۔ ہاں، اوہناں دی گل کہہ کے۔ ایہہ خیال اسی کیوں نہیں رکھدے؟ ایہہ کاہدے واسطے رکھیا اے؟ اوہ میں تے خیال رکھ رہیا سی جی، اوہناں دروازہ بند کر لیا۔ ہیں؟ ٹھیک ہے جی۔ ایہہ تہاڈا بھرا تے تہاڈا ہاں، میری کن کھول کے گل سن لو۔ ہاں، میں اپنی اکھاں نال ویکھیا۔ ویسے کوشش کراں، شاید گوگل توں ویڈیو نکل آئے باس۔ اوئے، اتوں نکل آؤنی۔ کن کھول کے سن لے۔ خبردار! میرا وڈا بھرا اے، اوہدا پتر میرا پتر اے۔ میرا بھتیجا، میرا خون اے۔ اوہ غریب لوک نیں۔ اوہ غریب لوک۔ اس لئی میں میرا مطلب نہیں کہ اسی اوہناں تے الزام لائیے۔ ہاں، اس لئی میں اوہناں نوں اپنے گھر اوہ غریب نیں، اس واسطے میں اپنے گھر رکھیا۔ تیری جرأت کیویں؟ ہاں، تیری جرأت کیویں میرے پیو ورگے بھرا تے، ہاں، میرے بھتیجے تے۔ میرے بھتیجے تے الزام لاؤ۔ الزام لاؤن دی۔ میرا خون اے اوہ۔ میں الزام نہیں لا رہی۔ میں الزام نہیں لا رہی۔ میں ایہناں اپنی اکھاں نال ویکھیا اے۔ میں اپنی ایہناں اکھاں نال ویکھیا اے۔ اوہ انج نہیں، انج۔ اوہ انج نہیں، انج۔ توں ساری رات ویکھدی رہندی ایں، میں سارے نک نک کر دی پتر، کیہڑا ویکھ لیا؟ ہاں۔ سچ کہہ رہی ہاں میں۔ اوہ ہن تسی کیہا سی، اوہناں نے کہ اوہ انج نہیں۔ اوہ انج تے میں تہانوں وی کئی واری ویکھیا، کوئی گل تے نہیں نا ہیگی باس۔ کنی کو واری ویکھ لیا ہوگا؟ کنی کو دیر؟ کنی کو دیر ویکھ لیا، انج ہوندیاں تے انج ہوئی جاندا۔ ایڈی گل سی۔ ہاں، کہندا، اوہ گل، ایہہ گل دوجا بندہ کردا، بہت برا لگدا۔ یعنی کہ میرے بھرا نے، میرے بھرا دے پتر نے میری عزت دے اُتے اکھ رکھی، اوہدے نال انج۔ مطلب، ایہہ جی ہے نا۔ پتر میری عزت نال، عزت تے اکھ رکھی، اوہدے نال انج۔ ہاں۔ اوہ انج۔ او شرفو۔ شرفو! جی سر۔ جی۔ ہاں جی۔ بلا میرے بھرا نوں، جیہدے منڈے نے میری عزت۔ سر، کی کریں، ہمارا ڈرامہ بہت اچھا ہے۔ آپ سب دیکھ رہے ہیں، اس ٹائم ریہرسل ہو رہی ہے۔ چلو، یہ بھی ہمارے ڈرامے میں کردار کر رہے ہیں۔ کون سے رول کر رہے ہو؟ میں دیکھو جی، ڈاکو دا مچھاں لاہ کے۔ ڈاکو دا وی مچھاں لاہ کے۔ مچھاں کتھوں لینیاں نیں؟ بس راہ چوں لبھ جان گیاں۔ دل بڑا کڑبھاؤندا جی مینوں۔ اوہ جی، میرا دل بڑا کڑبھاؤندا۔ کڑبھاؤندا؟ ہائے بھائی۔ یہ دیکھیں، میں ان کے ساتھ عرصہ دراز سے کام کر رہی ہوں، پر ایہہ ذرا یہ ٹس توں مس نہیں، کالا شاہ دا کالا ہی ہے۔ ہاں جی، کالا کی؟ کالا کیا ہے؟ کالا تو نہیں میں کہیا۔ دیکھو جی، رنگ کالا چل جاندا، کالے کرتوت نہیں چلدے۔ کیہدے کرتوت کالے کہہ رہے ہو؟ میں تہانوں تو کہہ ہی نہیں رہیا۔ تے کینوں سنا رہے ہو؟ تسی مینوں سنا رہے ہو۔ میں تہانوں ڈائریکٹلی کہیا ہے۔ واقعی؟ ہیں؟ میں تہانوں ڈائریکٹ۔ میرے بھرا نوں بلا۔ تے قصور تہاڈا ہی ہے۔ چلو جی، آ گئے۔ اوکے، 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 آیا بھائی، آیا۔ تاں کہ ہاں بھائی، کی گل ہے؟ کیوں بلایا بھائی؟ تہانوں ذرا شرم نہیں آئی؟ کاہدی شرم ہوئی؟ ذرا تہاڈے لوکاں دی غیرت نہیں ہے؟ ادھر توجہ رکھنا جی، صاحب، چھڈ۔ ہاں، بول۔ ظلم دی انتہا کیتی تسی۔ اوئے، میری گل سن، کی کہنے آ توں؟ میری کیوں توں بکواس کرن ڈیا؟ ایہدی آواز ڈبل ہو جاندی ہے۔ رہن دے، شیر رہن دے۔ بس جاؤ۔ اچھا، استاد جی۔ سادہ ہی رکھو۔ پا رہیا۔ نہیں، نہیں، بہتر ہے، چلو آؤ۔ ٹھیک ہے جی؟ ہاں۔ ایہہ ہو گیا کہ تہانوں شرم نہیں آئی، تہانوں غیرت نہیں، تہانوں حیا؟ میرے نال عزت نال گل کر، عزت نال۔ نواز بھائی۔ ہاں، نمک حرامو، کی عزت نال گل کریے تہاڈے نال؟ اوئے، میرے نال عزت نال گل کر، اوئے، میرے نال عزت نال گل کر۔